الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. قال النبي صلى الله تعالى عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي، أو كما قال عليه الصلاة والسلام. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله أولا وآخرا، والحمد لله رب العالمين. سابقہ اور گزشتہ خطبہ جمعہ کے اندر عمومی طور تے نبی پاک صلی اللہ تعالی علیہ السلام دی جماعت دا تذکرہ کیتا، حضرات صحابہ کرام دا، اور ایک سلسلہ لمبا چلدیاں حضرات صحابہ کرام دی کٹھے مجموعی طور تے عظمت اور شان بیان کر دیتی۔ اللہ نے توفیق دیتی تو انشاءاللہ العزیز اس موضوع نے بھی شروع کرسیں، اور اگے بگے صحبت محمد الرسول اللہ دا مضمون چلدا رہسی۔ آج دے خطبہ جمعہ دے اندر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی ختم نبوت دا تذکرہ۔ ختم نبوت دا مطلب یہ ہے کہ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم آخری نبی ہے، جڑا سلسلہ نبوت دا اللہ نے آدم پیغمبر علیہ السلام تو شروع فرمایا ہے۔ چلدیاں اس دا اگر اختتام فرمایا ہے، تکمیل فرمائی ہے، تو سہنے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دوتے فرمائی۔ جس طرح کتاب آخری ہے، امت آخری ہے، اسی طرح نبی بھی امت دا آخری نبی ہے۔ ساریاں کتاباں دی خاتم الکتب کتاب ہے تو قرآن مقدس، اسی طرح خاتم الامم ساریاں امتاں نو ختم کرن والی اور آخری امت ہے تو امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نہ اس کتاب تو بعد، قرآن مقدس تو بعد نہ اور کوئی کتاب آونی، تے نہ اس امت محمد تو بعد اور کوئی امت۔ اسی طرح اس امت دا پیغمبر بھی آخری پیغمبر، امت بھی آخری، کتاب بھی آخری تے پیغمبر بھی آخری۔
اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ تعالیٰ اس مضمون نو ایسے الفاظ نال، ایسے انداز نال اور محض اپنی توفیق نال، محض اپنی رضا واسطے اس موضوع دے من ان بیان کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے اور ایسے جوامع الکلم عطا فرمائے، ایسے ابواب العلم نال نوازے کہ جس موضوع تے بھی گل بات کرنی ہوئے اللہ پاک اس موضوع نو قرآن و سنت دی روشنی دے اندر واضح کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ رب العزت نے بڑی عزت نال نوازیا ہے، بڑے کمال نال نوازیا ہے، بڑی مرفعت تے منقبت تے منزلت تے مدرجت نال نوازیا ہے، جتھے اللہ پاک نے امام الانبیاء، سید الانبیاء، فخر الانبیاء، مصدق الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نو اور کمالات نال نوازیا ہے، اور اوصاف نال نوازیا ہے، اور صفتہ نال نوازیا ہے۔ اسی طرح اللہ نے ایک اے بھی کمال تے صفت میرے محمد پاک نو دیتی ہے کہ اللہ نے سوہنے محمد پاک نو ختم نبوت دا تاج سجایا ہے۔ آدم پیغمبر علیہ السلام دی نبوت تو لے کے یہ جڑا سلسلہ نبوت اس نو انج سمجھ لیو کہ ایک تسبیح ہے، تسبیح نبوت والی تسبیح ہے۔ اس نبوت والی تسبیح دے اندر اللہ پاک مختلف موتیاں نو پروندا ہے، کدی آدم پیغمبر دا نمبر، کدی نوح پیغمبر دا نمبر، کدی یوسف پیغمبر دا نمبر، کدی یعقوب پیغمبر دا نمبر، کدی ابراہیم خلیل اللہ دا نمبر، کدی اسحاق پیغمبر دا نمبر، کدی اسحاق تے کدی زکریا علیہ السلام دا نمبر، کدی حتیٰ کہ حضرت عیسیٰ دا نمبر۔ چلدیاں 1.25 لاکھ انبیاء کرام کم و بیش جتنے بھی آئے اللہ پاک اس نبوت علی تسبیح دے اندر پروندا ہے۔ اس نبوت علی تسبیح دا آخری موتی تے آخری پھول بنایا ہے تا اللہ نے محمد پاک نے بنایا۔ جس طرح عام طور تے نمازی تسبیح ایک رکھ دینا، عام طور تے اونج تسا نہ ویکھو تو تبلیغی حضرات ایک تسبیح ضرور رکھ دے۔ اس تسبیح دے اندر 100 دانے ہوندے یا اس تسبیح دے اندر 33 موتی ہوندے یا 100 تے 1 ہوندا ہے یا 100 تے 3 ہوندا ہے یا 200 مختلف ان تسبیح دے اندر کے ہوندے موتی پروئے جاندے۔ اس تسبیح دے اوتے ایک پھل لگا ہوندا ہے، اس تسبیح دے اوتے کیا لگا ہوندا ہے؟ ایک پھل لگا ہوندا ہے۔ او تسبیح دے اوتے اگر پھل ہٹا دیتا جاوے تا باقی تسبیح دے جڑے موتی ہیں وہ بھی انہاں دی ساری خوبصوریت لگی جاسی، انہاں دا حسن جڑا ہے، انہاں دا جمال جڑا سارا ختم ہو جاسی۔ اگر او موتی اتے آ کے لگ منجے تب باقی نبوت و رسالت دے جڑے اللہ نے موتی پرویا ہیں انہاں دی بھی سیرت نو، انہاں دی صورت نو بھی حسن مل جاتا ہے۔ سمجھ آئی گل دی نہیں ہے؟ اللہ پاک نے فرمایا کہ اسا آخری موتی، آخری پھول بنایا نبوت دا، اس نبوت علی تسبیح دا آخری موتی، آخری پھول بنایا تا محمد پاک نے بنایا آپ صلی اللہ علیہ وسلم۔ انج چا سمجھو مثال نہ انگوٹھی ہوندی، انگوٹھی سونے دی ہوئے یا چاندی دی ہوئے یا کٹ دی ہوئے جس چیز دی بھی ہوئے، وہ انگوٹھی دا جڑا حلقہ ہوندا ہے اس تو بعد حلقے دوتے ایک موتی تے نگینہ لگا ہوندا ہے جس دی وجہ تو ساری انگوٹھی خوبصورت لگ رہی ہوندی۔ اگر اس نگینے نو ہٹا دیتا جاوے تو اس انگوٹھی دا حسن سارا ختم۔
اسی طرح اللہ پاک نے فرمایا اسا ختم نبوت دا آخری موتی، آخری نگینہ، آخری پھول بنایا تا محمد کریم نو بنایا ہے۔ اگر میرا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نبوت و رسالت دا صحرا پا کے نہ آندا، میرا محمد الرسول اللہ ختم نبوت دا تاج پا کے نہ آندا، باقی سارے پیغمبراں دیاں نبوتاں ختم ہو جانیاں، انہاں دی صداقت دا بھی کسے نو پتہ نہیں چلنا، انہاں دی سیرت دا بھی کسے نو نہیں پتہ چلنا۔ اگر باقی نبوت، باقی انبیاء دی نبوت نو اگر چاند لگن تا میرے محمد دی نبوت نہ لگے۔ تاں اللہ کریم نے فرمایا جاء بالحق، اللہ کریم نے فرمایا جاء بالحق، آگئے کون آئے؟ اگے بھی تا آوان والے پاؤں آئے پین، اے کیڑا آوان والا آئے؟ جاء بالحق۔ جتنے پہلے نبوت دے سورج چڑھے ان، آدم پیغمبر تو لے کے عیسیٰ روح اللہ تک جتنے نبوت دے سورج چڑھے ان، سارے غروب ہو گئے۔ افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقاء لا تغربو۔ جتنے بھی نبوت دے سورج میرے محمد پاک تم پہلے چڑھے ہیں وہ سارے غروب ہو گئے۔ افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقاء۔ میرا محمد الرسول اللہ دی ختم نبوت دا ایہو جیا سورج چڑھے جس دوتے کدی زوال نہیں آونا، جس دوتے کدی نقص نہیں آونا، جس دے حسن دے اندر ذرہ برابر ناکامی نہیں آ سکتی، جس دے حسن دے اندر ذرہ برابر بدصورتی نہیں آ سکتی، جس دی نبوت دے اندر ذرہ برابر نقص نہیں آ سکتا۔ تا اللہ کریم فرماندا جاء بالحق، اے او آوان لے جس دا سورج نبوت دا ہمیشہ دوپہر دوتے رہ جانا ہے، جس دوتے کدی زوال نہیں آونا، جس دا سورج نبوت ہمیشہ دوپہر دوتے رہ جانا ہے، ہمیشہ اس دی نبوت دا سورج ہمیشہ اس دوتے عروج رہ جانا ہے، کدی زوال تے پستی نہیں آونی۔ اللہ کریم فرماندا ہے جاء بالحق۔ کیوں؟ اللہ کریم فرماندا جدوں میرا محمد حق بن کے آیا تے اساں اس پیغمبر نو حق والی کتاب بھی قرآن مجید دی شکل دے اندر نصیب فرمائی۔ جویں باقی کتاباں دے قرآن حاکم بن کے آیا ہے، اسی طرح سارے نبیاں دے اگر حاکم بن کے آیا ہے تو میرا محمد الرسول اللہ بن کے آیا ہے۔ جس طرح باقی ساری کتب دے کنٹرول کرن والا قرآن مقدس ہے، اسی طرح باقی تمام انبیاء اور رسول دتے کنٹرول کرن والا ہے تا میرا محمد الرسول اللہ ہے۔ جس طرح باقی کوئی کتاب قرآن دتے غالب نہیں آ سکتی، اسی طرح میرے محمد پاک دی نبوت دتے بھی کوئی شے غالب نہیں آ سکتی۔ جے کہ کوئی قادیان دا اپنے آپ نو نبوت دا دعویٰ کر کے آکھیں لگونجے کہ میں نبی ہاں، اللہ دے پاک پیغمبر نے پہلے ہی بشارت دے دیتی آئی کہ میری میتھوں بعد جڑا تتری دے قریب دجال تے کذاب آکھیں ہر ایک آکھیں کہ میں نبی ہاں، نبی ہاں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے بعد کوئی اور نبی نہیں نواں بن کے آ سکدا۔ میں اللہ دی نبوت دے وچوں بھیجی ہوئی دے وچوں میں آخری کڑی بن کے آیا، میں آخری کسر نبوت بن کے آیا۔ بالحق و
وصدق المرسلین۔ اللہ کریم نے فرمایا ایک تے خود حق دا مجسمہ بن کے میرا محمد پاک ہے، دوسرا والاسا حق دا مخزن تے خزانہ قرآن والا بھی اپنے محمد پاک نو نصیب فرمایا ہے، تے ول اللہ کریم نے اگے فرمایا وصدق المرسلین۔ اگر میرا محمد الرسول اللہ نہ آندا تا پچھلے پیغمبراں دی سیرت دا بھی کوئی نہیں پتہ لگنا، پچھلے پیغمبراں دی نبوت دا بھی کوئی نہیں پتہ لگنا، پچھلے پیغمبراں دی صورت تے سیرت دا نقشہ لوگاں بگاڑ دیتا ہے۔ اگر میرا محمد پاک ختم نبوت دا تاج پا کے نہ آندا تا پچھلے جڑے سارے موتیاں انہاں دے موتیاں دا سارا حسن سیرت والا بھی ختم ہو چکے آئی تے صورت والا حسن بھی ختم ہو چکے آئی، تا اللہ کریم نے فرمایا صدق المرسلین۔ اگر باقی سارے انبیاء اور رسول نو اگر انہاں دا حسن برقرار ہویا ہے، سیرت آلہ صورت آلہ حسن برقرار ہویا ہے، تا میرے محمد دی صورت تے سیرت نال ہویا ہے۔ میرے محمد پاک نے پڑھ پڑھ کے انہاں دی سیرت دیاں گواہیاں دیتیاں، میرے محمد پاک نے پڑھ پڑھ کے انہاں دی صورت دیاں گواہیاں دیتیاں، تا قرآن نال گواہیاں دیتیاں کہ او اللہ دے سچے رسولن، او اللہ دے سچے رسولن، انہاں نے حق رسالت ادا کر دیتا ہے۔ تا اللہ کریم فرماندا جاء بالحق وصدق المرسلین۔ اے میرا محمد الرسول اللہ ایہو جیاں موتی بن کے آیا ہے کہ میری کائنات قدرت دے اندر اس تخلیقی شاہکار دے اندر ایک ایو آخری موتی آئی جڑا میں تون نصیب کر دیتا ہے۔ ایہو جیاں محمد پاک بن کے آیا ہے جس دی کوئی شبیہ تے مثال اللہ تو علاوہ ہو رو۔ اللہ نے ہر لحاظ نال میرے محمد پاک نو بے مثال بنایا ہے، با کمال بنایا ہے۔ میرے محمد پاک دی ایک ایک ادا نو اللہ نے با کمال بنایا ہے۔ جدو میرے محمد پاک دا وجود با کمال ہے، جدو میرے محمد پاک دا اے دتویا وجود اللہ پاک دا اے با کمال تے بے مثال ہے، تے اللہ نے جڑے میرے محمد نو کمالات تے صفتاں دتیاں انہاں دی بھی نظیر تے مثال۔ اللہ نے امت دیتی تا او بھی بے مثال، اللہ نے معراج دیتا تا او بھی بے مثال، اللہ نے قرآن دیتا کتاب دیتی تا او بھی بے مثال، میرے پیغمبر دا نطق تا بے مثال، میرے پیغمبر دا عتق تا بے مثال، میرے پیغمبر دا فتق تا بے مثال، میرے پیغمبر دا عسر تا بے مثال، میرے پیغمبر دا یسر تا بے مثال، میرے پیغمبر دی ولادت عبادت شریعت طریقت حقیقت سنت امت خلوت جلوت نبوت، میرے پیغمبر دی زندگی دی ایک دادا اللہ نے بے مثال بنائی ہے۔ اللہ پاک نے فرمایا کہ جتنے سارے کمالات میرے ہیں میں اپنے محمد پاک دے اندر جمع فرما دیتے ہیں۔ یہ پیچھے بھی ایک جمعے دوتے گزر چکے ہیں کہ محمد کس نو آکھیا جاندہ ہے؟ محمد الذی یحمد مرتم بعد مرت، محمد آکھیا جاندہ ہے جس دی جڑی تعریف دا سلسلہ کبھی بند نہ ہو۔ محمد الذی یحمد مرتم بعد مرت، محمد پاک اس ہستی نو آکھیا جاندہ ہے جس دی تعریف دا کبھی سلسلہ منقطع نہ ہو سکے۔ دنیا دے اندر بھی میرے محمد دا ذکر، قبر دے اندر بھی میرے محمد دا ذکر، حشر دے اندر بھی میرے محمد دا ذکر، آسمانات تے بھی میرے محمد دا ذکر، 14 طبق دی کائنات دے اندر اللہ نے محمد پاک دا ذکر لہرا دیتا ہے۔ جتھے اللہ دا ذکر ہو سی، ہر مسجد دے اندر جتھے مؤذن اذان دے اندر اللہ دا ذکر کرے سی، اتھائی میرے محمد دا بھی ذکر اسے قدم دے کلو پہ کر سی۔ نمازی جے توڑی میرے محمد پاک دا ذکر نہ کر سی، درود نہ پڑھ سی، او دی نماز بھی مکمل
کلمہ جے توڑی مکمل محمد الرسول اللہ نہ پرسی او دا کلمہ تے ایمان بھی مکمل محمد الذی یحمد مرتن بعد مرتن محمد پاک اس نو آکھیا جاندا ہے کہ جس دی تعریف دا کدی سلسلہ منقطع نہ ہوئے. اور دوسری تعریف محمد پاک دی یہ کیتی گئی ہے جس دے اندر اللہ نے سارے کمالات جمع کر دیتے ہوئے. سارے کمالات کے کر دیتے ہوئے جمع فرما دیتے ہوئے سارے کمالات. اصل موضوع میرا ختم نبوت ہے، کہتا ہے انجھے ضمنی کچھ گلنا کر دیا. اللہ کریم نے میرے محمد پاک نو جو کمال بھی دیتا ہے، جو وصف بھی دیتی ہے، جو صفت دیتی ہے، جو تعریف تے مقام تے عزت تے مرفعت تے منقبت تے مدرجت دیتی ہے، اس دی کوئی نظیر تے مثال. اگر معراج ہوندا ہے باقی پیغمبراں نو معراج ہوندا ہے تو زمین دے اوتے ہوندا ہے. کتنے ہوندا ہے؟ سلیمان پیغمبر دا دل کردا ہے تو کتنے معراج کردا ہے؟ سیراں کتنے کردا ہے؟ زمین دے اوتے. اپنے تخت نو حکم دیندا ہے صبح دی سیر شام دی سیر ایک ایک مہینے دی مسافت طے کر لیں گے، مگر کتنے؟ اور بولو تو صحیح، زمین دے اوتے سیر و سیاحت ہوندی ہے. اگر میرے پیغمبر دا دل مغموم ہوندا ہے تو اللہ پاک نے میرے محمد دی معراج تے سیر بھی ایسے ہی کرائی ہے جس دی کوئی نظیر تے مثال نہیں ہے. اللہ کریم فرماندا ہے میرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں تیں پیغمبر نو بڑی عزت نال نوازیا ہے، بڑی مرفعت تے منقبت نال نوازیا ہے، بڑے عروج نال نوازیا ہے، بڑی بلندی نال نوازیا ہے کہ 1.25 لاکھ انبیاء کرام بھی مل کے کیوں نہ ونجن. او تیں پیغمبر تو اگے نہیں ہو سکدے، تیں پیغمبر دے قدم تک تاں پہنچ سکدے، تیں پیغمبر تو اگے تے پیغمبر نو ایہو جئی مرفعت دیتی ہے، ایہو جئی بلندی دیتی ہے کہ بڑے بڑے میں اللہ دے اولو العظم پیغمبر بڑے بڑیاں شانہ آلے اچھے مقام آلے پیغمبر بھی کیوں نہ او تین پیغمبر دے پیچھے تک کھڑے ہو سکتے، تین پیغمبر تو اگے آمن دی اجازت کہنو. امامت اللہ مقام بھی دیتا ہے تبے مثال دیتا ہے، امامت اللہ مقام بھی دیتا ہے تبے مثال دیتا ہے. جس وقت اللہ دے پاک پیغمبر مسجد اقصی دے اندر پہنچن سارے 1.25 لاکھ انبیاء کرام اتھے جمعوں کے اگے کہنو مسلح دوتے آمن دی اجازت کوئی ہے؟ جبرائیل امین حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہاتھ پکڑ کے مسلح امامت دوتے پہ کھڑا کر دن. سارے نبیت دا امامت دا سہرا پاون اللہ میرا محمد الرسول اللہ. جبرائیل امین ایک کہندے حکم نال پیا کھڑا کرن دا امامت مسلح دوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے حکم نال. مگر او وقت بھی یاد کرو اللہ دے پاک پیغمبر دے زندگی دے آخری ایام تے آخری لمحات اللہ دے پاک پیغمبر نماز دی تیاری کر دن تے والغشی تاری ہو جاندی ہے. صحابہ کرام مسجد دے اندر منتظرن کہ اللہ دے پاک پیغمبر آ کے نماز پڑھاویں. بار بار حضرت بلال باہروں آوازہ دے کے ٹر جاندہ ہے. اللہ دے پاک پیغمبر جائیں وضو کر کے نماز دی تیاری کر کے نماز پڑھاون واسطے تیاری کر دین تے مگر جا نہیں سکدے بیماری دی وجہ تو. اللہ دے پاک پیغمبر نے اپنی زوجہ مطہرہ حضرت عائشہ الصدیقہ رضی اللہ عنہ کولوں پوچھے کہ اے میری محبوبہ کیا لوگ نماز پڑھ لئیے کہ کوئی نہیں؟ حضرت عائشہ الصدیقہ نے فرمایا وَهُمْ يَنْتَظِرُونَكَ یا رسول اللہ او تواڈی انتظار دے اندر حتیٰ کہ چل دیاں جدو ایہو جیاں معاملہ بنے آخر کار اللہ دے پاک پیغمبر نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس. آخو سبحان اللہ.
اللہ دے پاک پیغمبر نے فرمایا مرو ابا بکرن، ابو بکر نو حکم دیو مصلی امامت تے کھڑا ہو کے لوگاں نو نماز پڑھاوے۔ لوگاں نو کیا کرے؟ تے اے اللہ دے پاک پیغمبر کہندے حکم نال پیا دن، اے حکم دیون والا کون ہے؟ چاہے او ویے جلی ہوے یا ویے خفی ہوے، حکم کہندا ہوندا ہے، بولو حکم کہندا ہوندا ہے۔ تے اللہ دے پاک پیغمبر جس نو مصلی امامت تے کھڑا کر دے من اس نو کوئی ہٹا سکدا؟ اس نو کوئی ہٹا سکدا؟ جویں میرا محمد پاک صلی اللہ علیہ وسلم امام الانبیاء بنن، اسی طرح اگر امام الصحابہ بنن تا ابو بکر صدیق بنن، تا تیرے میری زبان نال نہیں بنے بلکہ لسان نبوت دے وچوں اعلان ہوندا ہے مرو ابا بکر فلیصلی بالناس، کہ لوگاں نو آکھو ابو بکر دے پیچھے نماز پڑھن، ول سارے ابو بکر دے پیچھے نماز پڑھن لگ گئے۔ اللہ دے پاک پیغمبر نے اے مہر ثابت کر دی کہ اگر صحابہ دی امامت دا سب تو پہلا اگر مستحق بن سکدا ہے تا ابو بکر ہی بن سکدا ہے، اور کوئی بن سکدا ہے؟ آج بھی میرے محمد پاک دے کٹھے یار مزار اور یار غار ابو بکر میرے محمد پاک واسطے اس طرح بنے ہے، میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دا سر مبارک ہے، میرے محمد پاک دا وجود مبارک ہے، تے ابو بکر دا وجود بستر بنے، میرے محمد پاک واسطے سواری بننے والا ابو بکر، میرے محمد پاک دا دوست یار ہائی تا کون آئی؟ بولو ابو بکر۔ ہر ایک دا مقام اپنی جگہ دتے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صرف حضرت ابو بکر نو مقام نہیں دیتا، حضرت عمر نو صرف مقام نہیں دیتا، حضرت عثمان نو صرف نہیں مقام دیتا، باقی صحابہ نو بھی اللہ نے کہہ، اللہ دے پاک پیغمبر نے کہہ دیتا ہے مقام دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے جدو ہجرت کر کے مدینے گئے، اور مدینے جدو ہجرت کر کے گئے تے آپس دے اندر انصار اور مہاجرین دے درمیان اخوت بھائی چارے دا رشتہ قائم کیتا۔ کل چلدیاں حضرت علی المرتضیٰ بچ گئے، حضرت علی المرتضیٰ کے باقی سارے مہاجرین انصار نو اللہ دے پاک پیغمبر نے کیا کر دیتا، وہ آپس دے اندر بھئی تسی اے تیرا بلا، اے تیرا بلا، اے تیرا بلا، بس انہاں جڑے انصار ہن مدینے والے انہوں نے بھی اپنی جان تو صحابہ مہاجرین دی جان کے دیتی ہے، ترجیح دیتی ہے۔ اگر کسی دی دو بیویاں ہیں تو ایک نو طلاق دے کے تے دوجے بھائی نو دے چھڈی۔ یہ جدو مواخات دا رشتہ قائم ہویا ہے، اخوت بھائی چارے دا رشتہ قائم ہویا ہے، اس وقت حضرت علی المرتضیٰ بچ گئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، یا علی اے علی تو دنیا دے اندر بھی میرا برا ہے تے آخرت دے اندر بھی۔ اور آپ کو تو سی سبحان اللہ نے نبی حضرت علی نو بھی کہہ کر مقام دے رہے، سارے صحابہ نو اللہ دے پاک پیغمبر نے کہہ دیتا ہے مقام دیتا ہے۔ یہ نہیں کہ بندہ ایک آنکھ نال ویکھے، بندہ دو آنکھاں نال ویکھے تاں ہی پورا نظر آندا ہے۔ وہ ایک بندہ ہے نا ایک آنکھ چوں نظر آندا ہے تے دوجی چوں کوئی نہیں نظر آندا۔ وہ جی گیا بازار وچ ایک سائڈ تو ویدا گیا میلا ویدا گیا ویکھیوس رنگ رلیاں تے اگے پیچھے ویکھیوس تے ول مڑیا پیچھا، جدوں پیچھا مڑیا تے دوجی سائڈ تو نظر آوو سو تے اس سائڈ تو نظر کوئی نہ۔ اس آکھیا میں کمال کیتی نا، میں میلا ادو پٹ کے تے ایدے لایا، ادے نے سو ویکھیا کہ میں ایک چشم نال ویکھیا، ایک اکھ نال ویکھیا، دو نال جڑے دو نال نہ ویکھن مت یہ حشر ہونا۔ اس واسطے دو آنکھاں نال ویکھو، میرے محمد پاک دی ساری جماعت دی عزت تے قدر کرنا یہ ایمان دا حصہ ہے۔ میرے محمد پاک دی جماعت دی عزت تے قدر کرنا انجے سمجھو میرے محمد دی عزت تے قدر کرنا ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد پاک نو اللہ کریم نے ایسی عزت تے مرفعت تے منقبت تے مدرجہ دیتی کہ 1.25 انبیاء کرام بھی کیوں نہ مل کے آون جن میرے محمد دے قدم تک تا پہنچ سکدے، میرے محمد دے قدم تو اگے جا سکدے۔
اللہ نے میرے محمد پاک نو اگر امامت اللہ وصف نصیب فرمایا تو وہ بھی با کمال نصیب فرمایا ہے. اگر معراج والا سیر والا سیر و سیاحت والا وصف عطا کیتا ہے تے مقام تے عزت دیتی ہے تو اس دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا. اگر امت دیتی ہے تو وہ بھی بے مثال دیتی ہے. اگر کتاب دیتی ہے تو وہ بھی بے مثال دیتی ہے. اگر خطاب دیتا ہے تو وہ بھی بے مثال دیتا ہے. اگر لعاب دیتا ہے تو وہ بھی بے مثال دیتا ہے. اگر خطاب دیتا ہے تو وہ بھی بے مثال دیتا ہے. اگر صدیق دیتا ہے تو وہ بھی بے مثال دیتا ہے. اگر فاروق تے علی دیتے ہیں تو وہ بھی بے مثال. جتنے بھی میرے محمد پاک کی صحبت دے اندر بہن والے ہیں سارے بے مثال ہیں. کیونکہ میرا محمد پاک خود کمال اللہ، میرا محمد پاک خود شان اللہ. تے جیڑا بندہ چنگیاں دے جڑا بندہ چنگیاں دے رل ونجے کٹھے انہوں بھی مقام تے عزت تے مرفعت تے من کے بد مل ویندی ہے. اللہ کریم فرماندا ہے کہ میرا محمد الرسول اللہ تیری عزت تے عظمت دا اساں ایہو جیا مقام بنایا ہے کہ اساں 1.25 لاکھ انبیاء اکرام نو کٹھا کر کے فرمایا کہ اساں تانوں نبوت اور رسالت دا سہرا پوا کے دنیا دے مبعوث فرماونا ہے. تے جدوں تساں نبوت اور رسالت دا سہرا پا کے لوگاں نو دعوت دین دے پے ہو سو دین حق دی، لوگاں نو آدے پے ہو سو لا الہ الا اللہ لا الہ الا اللہ یا قوم اعبد اللہ یا قوم اعبد اللہ. جدو تساں لوگاں نو آدے پے ہو سو کہ اللہ تو علاوہ اور کوئی الہ تے معبود نہیں ہے، اللہ تو علاوہ اور کوئی عزت تے ذلت دے والا نہیں ہے، اللہ تو علاوہ اور کوئی نفع تے نقصان دا مالک نہیں ہے، اللہ تو علاوہ اور کوئی دھیاں تے پتر دے والا نہیں. جدو تساں اے علم توحید بن کے بلند پہ کریں دے ہو سو، شرک دے خلاف علم بغاوت بلند پہ کریں دے ہو سو، تے ادوں میرا محمد الرسول اللہ آمن جے ایہو جیا کمال اللہ جس دیاں عزت دیاں قسم میں اللہ خود چاہواں. جتھے میرے محمد دے قدم لگ ونجن میں اس زمین دیاں قسم چاہ کے آکھاں لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. اللہ کریم نے فرمایا مینوں قسم اس مکے شہر دی لا اقسم بهذا البلد. اللہ تو اس مکے شہر دی قسم تائیں پیا چاہنا کہ تے تیرا بیت اللہ ہے. اللہ کریم فرماندا نہیں نہیں میں اس واسطے قسم نہیں پیا چاہنا بلکہ اللہ کریم فرماندا انت حلم بهذا البلد. میں اس واسطے قسم پیا چاہنا کہ اتھے میرے محمد دے تلوے تے قدم لگ گئے. جتھے میرے محمد پاک دے قدم لگ جن اس زمین دی عزت دا بھی مقابلہ کوئی نہیں ہو سکتا. اللہ کریم فرماندا ہے او 1.25 لاکھ انبیاء کرام او آدم تے نوح تے ابراہیم تے موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام میں تانوں نبوت اور رسالت دے کے دنیا تے مبعوث کرنا ہے. تساں جا کے لوگاں نو توحید دا اعلان پہ کر دیو سو تے ادو میرا اللہ اللہ ادو میرا محمد پاک بلند شان اللہ ادو میرا محمد الرسول اللہ ختم نبوت دا سہرا پا کے آوان اللہ ادو میرا واللیل دیاں زلفاں والا وضحا دے چہرے والا ادو میرا محمد پاک علم نشرح دے سینے والا ادو میرا محمد الرسول اللہ جدو آمنجے ثم جاءکم رسول جدو ادو میرا عظیم و شان رسول آونجے او رسول جس دی سابقہ انبیاء اکرام بھی بشارتاں دیندے رہ گئے. حضرت عیسیٰ علیہ السلام بھی بشارتاں دیندے رہ گئے. جس پیغمبر دا ذکر اساں کتب سابقہ دے اندر بھی کر دیتا. جدو میرا او عظیم و شان رسول آونجے تساں اپنی نبوت دے دروازے بند کر کے تے میرے محمد دے قدماں دے پچھوں ٹرنا شروع کر دیا. میرے محمد دے قدمہ دے پچھو کے کریا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ. اللہ پاک سارے انبیاء کے یاد ہے اپنی نبوت دے دروازے انو تساں تالے لا کے اگر میرے محمد دی نبوت اور رسالت دا
اگر ڈنکا بچ جاوے تو اس وقت اے تواڈے جڑے دیے بلے ہن اے بجھ جاسن. اگر شمس نبوت طلوع ہو گیا جدو میرا محمد پاک دا اس وقت تواڈی نبوت دے چراغ سارے بجھ جاسن. اگر نبوت دا چراغ جلسی قیامت تک تو میرے محمد پاک دے. افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقالا. تائیں وال شہر نے آکھیا کہ جتنے بھی نبوت دے سورج چڑھے ہیں افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقالا تغرب. جتنے بھی نبوت دے سورج چڑھے ہیں آدم پیغمبر تو لے کے عیسیٰ روح اللہ تک جتنے بھی نبوت دے چراغ دے سورج چڑھے سارے کے ہو گئے غروب ہو گئے. انہاں دیاں روشنیاں ختم ہو گئیاں. افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقاء لا تغرب. اے میرا محمد پاک دا ہو جی شمس نبوت چڑھیا ہے جس دوتے کدی زوال نہیں آنا, جس دا سورج ہمیشہ دوپہرہ دوتے رہ جانا ہے. اللہ کریم فرماندا ہے اگر سچے میرے بھیجے ہوئے پیغمبر انہاں نو میں نبوت اور رسالت دا سہرا پوا کے بھیجے ہویا, انہاں دا سچے رسول میرے سچے رسول میرے سچے پیغمبر سچے انبیاء اگر انہاں دی موجودگی دے اندر میرا آخری موتی تے آخری تھولا آ ونجے تا او بھی اس دے دور دے اندر نبوت دا دعویٰ چاہیے کہ جڑا کذاب تے دجال ہوئے, کذاب تے دجال ہوئے او نبوت دا دعویٰ کرے. جدو سچے پیغمبر 1.25 انبیاء کرام دی نبوت اللہ بند کر دیندا ہے تے اللہ دا اگر نبوت اور رسالت دا سہرا چلسی تا میرے محمد پاک دا چلسی. تے جڑے کذاب نبوت اور رسالت دا اعلان کرن والے ہوویں او مرتد تے واجب القتل دا ہو سکدے ہیں, کدی میرے محمد دے امتی نہیں بن سکتے. سمجھ آئی گل دی نہیں ہے. اور لوگوں سمجھا کرو تے اپنے بچیاں نو بھی سمجھان واسطے گھلیا کرو. دین تو انج نہ بلد نہ رکھیا کرو. ایک دن ایک مسجد دے اندر بھی میں انجے مرزا غلام احمد قادیانی سنے ہوئے نے ہیں سنے ہوئے نے سارے بولو ہیں او دا میں اگو نا لیا نا تے اگو چند نوجوان انہاں دی عمر تقریباً 20 تو اتے ہو سی یا 20 دے قریب ضرور ہو سی. اے تو تواڈے 53 دی دستا پی باہر کی نہیں نہیں. انہاں نے اے نہیں پتا مرزا ہے کون, مرزا غلام احمد قادیانی ہے کون. انہوں بڑے ادبہ نال او اگو نا سدن لگے. میں کہا یہ صرف دین دی تعلیم تو محرومی دا نتیجہ ہے. پتہ ہی نہیں ہے ساڈا آخری نبی کون ہے اور میرے محمد پاک دی نبوت دے کس نے ڈاکہ لایا ہے. یہ پتہ ہی نہیں مسلمان نسل نو, مسلمان نوجوان نسل کیا بڑے نہیں کوئی پتہ نہیں. نبوت اور رسالت کیا ہے, ختم نبوت دا تاج کیا ہے. جدو وڈیاں نو نہیں پتا تے بچیاں نو کی پتا ہوتا ہے. سمجھ آئی گل دی پتہ بھی ہے تے ہدایت نہیں ملی. اج اساں صرف اور صرف نا دی حد تک مسلمان ہاں, کام دی حد تک مسلمان کوئی نہ. تساں اج کسے غیر مذہب والے نو ویکھو اس نو اپنے مذہب دا اول تو آخر تک الف تو لے کے یا تک اس نو سارا پتہ ہو سی, مگر آج ایک مسلمان ہے اپنے آپ نو مسلمان ہون دا بھی دعویٰ کردا ہے مگر اینو یہی نہیں پتا کہ اسلام کیا ہے. میں مسلمان بنیا کیوں ہاں اس نو یہی نہیں پتا. اور بڑی گل یہ ہے کہ جڑا اسلام دا پیغمبر بن کے ہے اس دے متعلق بھی کوئی پتہ نہیں ہے. بل آئے دن مسلمانوں تے ذلت ہی نازل ہونی ہے. کدی عزت مل سکتی ہے, کدی عزت مل سکتی ہے جس نو اپنے پیغمبر دا بھی نہیں پتا, جس نو اپنے پیغمبر دی نبوت اور رسالت دا بھی نہیں پتا. اس بندے نے اس مسلمان نے اسلام کیا سیکھنا ہے. اسلام دا اگر پھیلاؤ کیتا تو میرے محمد پاک نے اپنی زبان نبوت نال فرمایا ہے. تو جس بندے نو اسلام پھیلاون والے مبلغ دا ہی نہیں پتا تو
اس اسلام مویا دا سر سیکھنا ہے۔ آج مسلمانوں کی یہ حالت ہو چکی ہے کہ مسلمان عقائد دے اندر کیا عملیات دے اندر بھی زیرو ہیں۔ دینی تعلیم ویکھو تو او زیرو، عقائد ویکھو تو او زیرو، عملیات ویکھو تو او زیرو۔ عقائد دے اندر بھی کوئی پتہ نہیں ساڈا عقیدہ کیا ہے، ایمان کیا ہے، اور اس تو بعد اسا عمل کے کرنا ہے، اس دا بھی کوئی پتہ نہیں۔ اس دا بنیادی پچھو جڑا سبب محرک کھلوتا ہے وہ ہے دین تو ناواقفیت، دین دا پتہ کوئی نہیں۔ دین کے آکھیا ہے؟ پڑوسیاں دے اللہ دے پاک پیغمبر نے کیا حقوق بیان کیتے ہیں؟ کوئی پتہ نہیں۔ دن قیامت دے اللہ نے پڑوسیاں دے حقوق دے بارے نہیں سوال کرنا، یہ بندیاں دے حق ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد آقا صلی اللہ علیہ وسلم حضرت جبرائیل امین پڑوسیاں دے حق تے اتنی وصیت کیتی، اتنی تاکید کیتی، اتنی کیتی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں خطرہ ہونے لگا کہ اللہ پاک کی پڑوسیاں نو وراثت دے اندر نہ شریک کر دے۔ وراثت وچ کون شریک ہوندے؟ رشتہ دار ہی شریک ہوندے ہیں۔ اللہ دے پاک پیغمبر نے کتھے آ کے پڑوسیاں نو کھڑا کیتا ہے؟ آج مسلمان دا کوئی پتہ نہیں، میں کتنا ایک درد ہے مسلمان دا۔ اللہ دے پاک پیغمبر نے تو سارے مسلمانوں نو ایک وجود دی مانت آکھیا ہے کہ جی میں کسی انسان دے وجود دے ایک عضو جوڑ دے اندر درد شروع ہو جاوے تو اس دے پورے وجود نو کہ ہوندی ہے؟ تکلیف ہوندی ہے۔ اسی طرح اگر کسی مسلمان نو بھی ایک نو تکلیف ہوئے تو سارے مسلمان کے ہو جائیں، متزلزل ہو جائیں۔ مگر آج مسلمان نو ٹس تو مس نہیں، معلوم ہے ہوندہ ہے کہ اس کے اندر اسلام ہے ہی نہیں۔ اس نے صرف اسلام دی نا دی حد تک کلمہ پڑھیا ہے، مگر اسلام دی حقیقت نال اس نو مس تے ٹچ بھی نہیں ہویا۔ اللہ پاک اسلام نال اور اسلام دے پیغمبر نال سچا تعلق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔